سامعین، اک سوالی جوابی دوہڑا حیات بھٹی صاحب دا بڑا پرانا ہے کہ ہک دکھی بندہ دریا دے کنارے تے گیا ہے، پورے دی ہوا گھلی ہوئی ہے۔ اوہ ویہدا ہے کہ دو سرو دے بوٹے آپس وچ نا ملدے جلدے گھتی ہن۔ تے اوہ جیہڑا دکھی بندہ ہی، اس نوں، انہاں نوں ویکھ کے انہاں نوں اک گل کریندا ہے کہ توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جو کول ہن۔ توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جو کول ہن، تے لائے سرو دیا بوٹیا چساں۔ او میرے نال تاں لگدیاں حد کر چھوڑی، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ تے تہانوں ہسدا ویکھ کے لڑھ پئیاں ہن اکھیاں چوں اودراں دیاں تساں۔ او جدوں اندر حیات سواد وی کوئی نہیں، کیویں کنولیاں وانگوں ہساں۔ اگوں اوہ آہدا ہے، سرو دا بوٹا اوہنوں جواب دیندا ہے کہ نہ رو، اللہ سجن ملیسی۔ ایہہ کون آہدا؟ سرو دا بوٹا۔ اچھا، سرو دا بوٹا۔ کہ نہ رو، اللہ سجن ملیسی، تے رکھ دل وچ یار تسلیاں۔ میں وی نکا جیہا ہم، ساہ عرصہ مالیاں توں رنبیاں جھلیاں۔ تے جدوکے سجن گواہ ڈھاوسن، پھٹ پئیاں بختاں دیاں کلیاں۔ او ہن دیہاڑ اچ پنج پنج وار ملیندا ہے، نہیں رجدیاں اکھیاں جھلیاں۔ یا۔